زمانے دیا دو طاقتاں بہت بڑیاں ہیں، تلوار یا قلم، اور محمد و آل محمد دا اتنا نقصان تلوار نہیں کر سکی جتنا قلم کیتا ہے۔ جس وقت میں اکثریت ہر سٹیج پہ پڑھ دیں دو نار دیں دو نا اچھا لگے یا برا لگے، جائیں دی طاقت ود تلوار تو ہے اس قلم دی جیب تے جنگ لکھ دور معصوم یا گل اسکر دا یا سانگ تے سر دا سانگ لکھ بازو قلم یا برچی ہاں وچ اوکھا کربل دا ڈانگ ڈانگ لکھ صبر ندیم قیدن دے یا تاش دے رنگ بدرنگ مہربانی بڑی مہربانی یا تاش دے رنگ بدرنگ لکھ رب تو مجمع بڑا قلیل ہو گیا، میں ایک نظم وہ سناؤنی چاہنا جڑی خاص طور پہ میں اپنے قلمکار بھیراواں دی نظر کرنا اور باقی بندے بھی جتنے بیٹھنے بریک بچ گئے ہیں۔ تھوڑی جی تمہید بھی ساجد امن صاحب ایک معزز معدب شریف ادیب بندہ کنجری دے کوٹھے دے واقع گیا، کنجری دے کوٹھ دے گیا نا تو میں گال بات کی تھی، کنجری اپنے حسن و جمال دی خود سنائی کر دے ہیں نا جی، میریاں گھٹا رنگیاں زلفاں، میرا چند جیسا چہرہ، میرا خوبصورت لباس، جدہ من تیار ہو کے کھاڑے دے وچ جانے ہیں تو میرے گھنگروان دی چھنکار تے بڑے بڑے شرفا رقص کر دینے اور ان بے عقل بے شعور ہو جاندے نے، اتنے کمینے مرد ہو جاندے نے کہ اگلی رات میری سیج دے اتے پیو آوائندہ ہے، پچھلی رات میری سیج دے اتے پوتر آوائندہ ہے۔ یہ گل جا دیتے چوک میلیاں دیتے چرائیاں دیتے بندے نے سنا کہ بڑی داد وصول کردہ ہوتا ہے، ایک نے کسے غیور بندے کو ہوتا ہے کہ اسے گل کی تھی، اس بندے جدہ سنے ہونا کہ اتنا کمینہ کنجری ہو کے آکھ گئی ہے، اس ہونا کہ یار تو بڑا بنا بندہ ہوں، اس تینوں وسیعت عورت موڑ عورت کنجری ہو کے کر گئی ہے تو انہوں کچھ بھی نہیں آکھا، اس آکھے نہیں جی اس میں گال چنگی کیتی ہے میں انہوں کے کو جا کر، اس آکھے نہیں تیرا حق بندہ دنا بندہ ہوں انہوں کو گال کریں تیرے شعور کام نہیں کیتا تا میں تینوں ایک گال دسے نا، میں تینوں ایک چیٹ کریں نا جا چیٹ انہوں کریا، او چیٹ پردے دی چیٹ جیڑی میں جناب دے سامنے نظم دے شکل دے پیش کرنا، اس بندے انہوں کیا کہ اس آکھے جا کہ اس کنجری نو آکے ہیں تو مسلم دی دھی پڑھ دی کلمہ میں ہیں اما حوا دے پردے نو لاوے نہ ہیں تو مسلم دی دھی پڑھ دی کلمہ میں ہیں اما حوا دے پردے نو لاوے نہ کی کریں آکے کرتی رہیں ہاں تلاوت حویلی دے وچ بن کے گھنگرو سٹے جاتے آوے نہ عورت دے روپے رکھیں بن کے گھنگرو سٹے جاتے آوے نہ اور بھائی امن صاحب بن سونا میری نظم لکے ذات کنجری نہ کر بات کنجری نہ کر بان نہ کنجری تے کنجری ادا چھوڑ دے، ذات کنجری نہ کر بات کنجری نہ کر بان نہ کنجری تے کنجری ادا چھوڑ دے، کر کی کہ خاتون جنت دے نقش قدم سانب لائے، خاتون جنت دے نقش قدم سانب لائے، نال حوا دے کرنا دکھا چھوڑ دے، ذات کنجری نہ کر بات کنجری نہ کر بان نہ کنجری تے کنجری ادا چھوڑ دے، خاتون جنت دے نقش قدم سانب لائے، نال حوا دے کرنا دکھا چھوڑ دے، اپنی دھی بین ماں والا رشتہ بچا، ماں دی عظمت دی زندہ بقا چھوڑ دے، پیٹ بھائیاں دی غیرت کو محفوظ رکھ، بے حیائی دے کمبا خدا چھوڑ دے، بے حیائی دے کمبا خدا چھوڑ دے، بے حیائی دے کمبا خدا چھوڑ دے، ہم دی غیرت دی عظمت تو واقف جے تو سیج غیران دی ہرگز سجا میں نہ کرتی رہیں ہر تلاوت حویلی دے وچ بن کے گھنگرو سٹے جاتے آمیں نہ، لیکن وجہ کی کہ عورت دی عزت جڑی ہے صرف پردہ ہے، اس بندے نو آکھا کہ صرف انہوں پردے دی چیٹ کر کے
ہاں خاتون جنت دی سنت پردہ خاتون جنت دی سنت سمجھ پردہ خاتون جنت دی سنت سمجھ پردہ بہو اوکھا ہو کے بچایا بطول پردے داری نہ اتنی بے قیمت سمجھ پردے داری تے گھر پورا لایا بطول جی پردہ خاتون جنت دی سنت سمجھ پردہ بہو اوکھا ہو کے بچایا بطول پردے داری نہ اتنی بے قیمت سمجھ پردے داری تے گھر پورا لایا بطول پیچھے ٹکیاں دے پردے نو لا چھوڑے آئی بدلے پردے دے اکبر کو ہایا بطول بدلے ٹکیاں دے پردے نو لا چھوڑے آئی پیچھے پردے دے اکبر کو ہایا بطول تو جہانہ دی مالک ہے اللہ دی ساؤں پردے پارو مسافر صدایا بطول پردے پارو مسافر صدایا بطول اور پردے داری دی قیمت علم بھی ہے میرا دعویٰ ہے کنجری صدا میں نہا کرتی رہا تلاوت حویلی دے وچ بن کے گھنگرو سٹے جانتے میں نہا بس میں ایک دو بندہ جس پہ اختتام کر ساں کیوں جو بہت ہی سینئر بندے دو میرے کو بیٹھے تھوڑی تالیاں بھی گونجے تشریف لے آ رہے ہیں پر زور تالیاں والے استقبال کرو جناب سائنس افطر افسر گودہ جناب سائنس افطر صاحب زمانے دیا دو طاقتاں بہت بڑی ہیں تلوار یا قلم اور محمد والے محمد دا اتنا نقصان تلوار نہیں کر سکی جتنا قلم کیتا جس وقت میں اکثریت ہر سٹیج پہ پڑھ دیں دو نہ آخ دیں دو نہ اچھا لگے یا برا لگے جائیں دی طاقت ود تلوار تو ہے اس قلم دی جیب تے جنگ لکھ دور معصوم یا گل اسکر دا یا سانگ تے سر دا سانگ لکھ بازو قلم یا برچی ہاں وچ اوکھا کربل دا ڈانگ ڈانگ لکھ صبر ندیم قیدن دے یا تاش دے رنگ بدرنگ لکھ مہربانی بڑی مہربانی یا تاش دے رنگ بدرنگ لکھ راتوں مجمع بڑا قلیل ہو گیا میں ایک نظم وہ سناونی چاہنا جڑی خاص طور پہ میں اپنے کلمکار بھیراواں دی نظر کرنا اور باقی بندے بھی جتنے بیٹھے نے بریک بچ گئے نے تھوڑی جی تمہید بھی ساجد امن صاحب ایک معزز مؤدب شریف ادیب بندہ کنجری دے کوٹھے دے وقت گیا واہ واہ کنجری دے کوٹھ دے گیا نا تو میں گال بات کی تھی کنجری اپنے حسن و جمال دی خود سنائی کر دے آنا جی میریاں گھٹا رنگیاں ظلفاں میرا چند جیسا چہرہ میرا خوبصورت لباس جدہ میں تیار ہو کے کھاڑے دے وچ جانی ہیں تو میرے گھنگروان دی چنکار تے بڑے بڑے شرفا رقص کر دینے اور ان بے عقل بے شعور ہو جاندے نے اتنے کمینے مرد ہو جاندے نے کہ اگلی رات میری سیج دے اٹھے پیو آوائندہ ہے پچھلی رات میری سیج دے اٹھے پوتر آوائندہ ہے یہ گل جا جا دیتے چوک میلیاں دیتے چرائیاں دیتے بندے نے سنا کہ بڑی داد وصول کردہ ہوتا ہے ایک نے کسے غیور بندے کو لگا ہے کہ اسے گل کی تھی اس بندے جیسا سنے ہونا کہ اتنا کمینہ کنجری ہو کے آکھ گئی ہے اس ہونا کہ یار تو بڑا بنا بندہ ہوں اس تینوں وسیعت عورت موڑ عورت کنجری ہو کے کر گئی ہے تو انہوں کچھ بھی نہیں آکھا اس آکھے نہیں جی اس میں گال چنگی کیتی ہے میں انہوں کے کوئی جاکا اس آکھے نہیں تیرا حق بندہ دنا بندہ ہوں انہوں کوئی گال کرے ہیں تیرے شعور کام نہیں کیتا تو میں تینوں ایک گال دسے نا میں تینوں ایک چیٹ کرے نا جا چیٹ انہوں کریا او چیٹ پردے دی چیٹ جیڑی میں جناب دے سامنے نظم دے شکل دے پیش کرنا اس بندے انہوں کیا کہ اس آکھے جا کہ اس کنجری نو آکے ہیں تو مسلم دی دھی پڑھ دی کلمہ میں ہیں اما حوا دے پردے نو لاوے نہ
ہے تو مسلم دی دھی پڑھ دی کلمہ نہیں ہے اما حوا دے پردے نو لاویں نہ ہا کی کریا کہ کرتی رہیں ہا تلاوت حویلی دے وچ بن کے گھنگرو سٹے جاتے آویں نہ ہا عورت دے روپے رکھے ہاں بن کے گھنگرو سٹے جاتے آویں نہ ہا اور بھائی امن صاحب بن سونا میری نظم دا کہ ذات کنجری نہ کر بات کنجری نہ کر بان نہ کنجری تے کنجری ادا چھوڑ دے ذات کنجری نہ کر بات کنجری نہ کر بان نہ کنجری تے کنجری ادا چھوڑ دے کر کی کہ خاتون جنت دے نقش قدم سانب لائے خاتون جنت دے نقش قدم سانب لائے نال حوا دے کرنا دکھا چھوڑ دے ذات کنجری نہ کر بات کنجری نہ کر بان نہ کنجری تے کنجری ادا چھوڑ دے خاتون جنت دے نقش قدم سانب لائے نال حوا دے کرنا دکھا چھوڑ دے اپنی دھی بہن ماں والا رشتہ بچا ماں دی عظمت دی زندہ بقا چھوڑ دے پیٹ بھائیاں دی غیرت کو محفوظ رکھ بے حیائی دے کم با خدا چھوڑ دے بے حیائی دے کم با خدا چھوڑ دے بے حیائی دے کم با خدا چھوڑ دے ہم دی غیرت دی عظمت تو واقف جے تو سیج غیران دی ہرگز سجا میں نہ ہا کرتی رہیں ہا تلاوت حویلی دے وچ بن کے گھنگرو سٹے جاتے آمیں نہ ہا لیکن وجہ کی کہ عورت دی عزت جڑی ہے صرف پردہ ہے اس بندے نو آکھا کہ صرف انو پردے دی چیٹ کر کے خاتون جنت دی سنت پردہ خاتون جنت دی سنت سمیت پردہ خاتون جنت دی سنت سمیت پردہ بہو اوکھا ہو کے بچایا بطول پردے داری نہ اتنی بے قیمت سمیت پردے داری تے گھر پورا لایا بطول جی پردہ خاتون جنت دی سنت سمجھ پردہ بہو ہو کے بچایا بطول پردے داری نہ اتنی بے قیمت سمجھ پردے داری تے گھر پورا لایا بطول پیچھے ٹکیاں دے پردے نو لا چھوڑے آئی بدلے پردے دے اکبر کو آیا بطول بدلے ٹکیاں دے پردے نو لا چھوڑے آئی پیچھے پردے دے اکبر کو آیا بطول تو جہانہ دی مالک اللہ دی ساؤں پردے پارو مسافر صدایا بطول پردے پارو مسافر صدایا بطول اور پردے داری دی قیمت علم بھی ہے میرا دعویٰ ہے کنجری صدا میں نہا کرتی رہا تلاوت حویلی دے وچ بن کے گھنگرو سٹے جاتے آمیں نہا بس میں ایک دو بندہ جس پہ اختتام کرساں کیوں جو بہت ہی سینئر بندے دو میرے کو بیٹھے تھوڑی تالیاں دی مجھے تشریف لے آ رہے ہیں پر زور تالیاں والے استقبال کرو جناب سائنس افسر افسر گودا جناب سائنس افسر صاحب